وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. في جنة يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا پوری کائنات دا کلا ہی خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز غوث اعظم ہے. کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب بحبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلا ہے اب تک کلا رہے گا. قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے. پچھلے خطبے دے اندر نماز دی اہمیت اور اس دی فضیلت اتے چند باتاں آپ احباب دے سامنے بیان کیتیاں ہاں. تو آج دے خطبے دے اندر
اس بات نو بیان کرن دا خیال رکھنا وا کہ نماز پڑھاں گے تو کی ملے گا، نماز دے فائدے کی نے۔ کیونکہ ہاڈے معاشرے دے اندر اس وقت بے نماز بہت زیادہ لوگ نے۔ نماز دے فائدے کی نے؟ کیونکہ ہر انسان فائدہ اپنا چاہتا ہے کہ میرا فائدہ کسی پاس ملے، دنیا دا ملے یا آخرت دا ملے۔ مومن دی تمنا، خواہش، آرزو دے فائدے دے متعلق ہوندی ہے کہ آخرت دے اندر کوئی فائدہ مل جائے۔ تو اس حوالے دے نال چند باتاں بیان کرنا چاہنا وا کہ نماز پڑھیں گے تو کی ملے گا۔ پہلی بات، اللہ دا قرآن سورۃ البقرہ ابتدائی آیتاں، فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ الف لام میم ذالک الکتاب، اس کتاب دے اندر کوئی شک نہیں، ھدی للمتقین، ہدایت اس کتاب دے اندر متقین واسطے۔ متقی آندے کنوں تے متقیاں دے اعمال کی نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، مومن او نے جو اللہ دی ذات نو بین دیکھیاں اس دے اتے ایمان لے آندے نے۔ اللہ پاک دی جنت نہیں ویکھی، جنت دے ہرس واسطے، جنت دے طمع واسطے، جنت دے لالچ واسطے نیک اعمال کردے نے۔ اللہ پاک دی جہنم نہیں ویکھی، جہنم تو بچن دی کوشش کردے نے۔ والذین یؤمنون بالغیب، مومنوں نے جو اللہ دی احکامات بین دیکھیں ایمان لے آندے نے۔ انسان جزا اور سزا دے دین دے اتے ایمان لے، قیامت دے دین دے اتے ایمان لینا۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، تے مومن کی کردے نے؟ مومناں دی دوسری خوبی ہے ویکھو نماز نو ادا کردے نے۔ نماز اپنی مرضی دی ادا نہیں کرتے۔ نماز گرمی دے نمازی نہیں، جمعے دے نمازی نہیں، بلکہ نماز نو اس دے وقت دے اتے ادا کردے نے۔ موسم سرد دے تد بھی ادا کردے نے، موسم گرم ہے تد بھی نمازاں نو پڑھدے نے، نمازاں ادا کردے نے۔ خوشیاں نے تاں بھی نمازاں پڑھدے نے، غمیاں نے تاں بھی نمازاں پڑھدے نے۔ نماز جڑی ہے ہر حال دے اندر مومن ادا کردے نے۔ تے تیسری خوبی تے تیسری صفت اللہ دے قرآن نے انہاں دی بیان کیتی، فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دا دتا مال اللہ دے رستے دے اندر خرچ کردے نے، غریباں دے خرچ کردے نے، مسکیناں دے اتے خرچ کردے نے، جہاد فی سبیل اللہ دے اتے خرچ کردے نے، مسافراں دے اتے خرچ کردے نے، عزیز و قارب دے اتے خرچ کردے نے، مسجداں دے اتے خرچ کردے نے، مدارس دے اتے خرچ کردے نے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، مومناں دی تیسری خوبی تے تیسری صفت اے وے کہ او نمازاں نو او کی اللہ دا دتا مال اللہ دے رستے دے اندر خرچ کردے نے۔ پہلی خوبی، پہلی نماز دا پہلا فائدہ اے وے کہ نماز پڑھاں گے تے متقین دے اندر شامل ہو جائیں گے۔ تے متقین کون نے؟ او فرمایا جنت دے وارث ہون گے۔ متقی ہی جنت دے اندر جان گے، پرہیزگار ہی جنت دے اندر جان گے۔ نماز پڑھاں گے تے پہلا فائدہ اے وے کہ اسی متقی ہوواں گے تے متقیاں دا ٹھکانہ جنت ہے۔ نماز پڑھن دا پہلا فائدہ۔ دوسرا فائدہ اللہ دا قرآن بیان کرنا چاہنا۔ اللہ دے قرآن دے اندروں فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون،
فرمایا کامیاب ہو گئے او مومن، کڑے مومن کامیاب نے۔ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، او مومن کامیاب نے جڑے اپنی نمازاں نو خشوع اور خضوع دے نال ادا کردے نے۔ نماز واسطے کھڑے ہوئے نے تے اے نہیں تے 5 دکاناں نے تے ہر رکعت دے اندر دکان دا حساب کرتے رہے، خشوع اور خضوع دے نال ادا کردے نے، اس دے نال متوجہ ہوندے نے۔ نماز دے اندر متوجہ ہوندا ایک اے بھی بہترین طریقہ ہے کہ نماز پڑھ رہے ہیں تے صورتاں بدل لو، قرآن سورت فاتحہ تو بعد صورت بدل کے پڑھو گے تو نماز کی طرف توجہ ہوئے گی۔ رکوع دیاں دعاواں بدلو گے تے رکوع دے اندر توجہ ہوئے گی۔ مومنوں نے جو کامیاب ہو گئے کڑے جنہاں نے اپنی نمازاں نو خشوع اور خضوع دے نال پڑھیا، یہ بھی کامیابی، جنت دی کامیابی۔ دوسرا تیسرا فرمایا، تیسرا مقامات اللہ دا قرآن کی فرمایا، فرمایا والذین ہم علی صلاتہم یحافظون، فرمایا او لوگ جو اپنی نمازاں دی حفاظت کردے نے، نماز نو اس دے وقت دے اتے ادا کردے نے، نماز نو اس دے وقت دے اتے پڑھ دے نے، اولئک فی جنت مکرمون، فرمایا ایسے لوگ جنت دے اندر ہوں گے تے عزت والے ہوں گے۔ جڑے لوگ نماز پڑھتے نے ایسے لوگ جنتی نے، اور جنتی بھی ایسے نے جڑے عزت دار جنتی نے۔ عزت دار کس طرح ہوں گے؟ سونے دے بیڈاں دے اتے بیٹھے ہوں گے، سونے دے محلات دے اندر ہوں گے۔ جنت دے جڑے محل نے وہ اس طرح ہونے نے، ایک اٹ چاندی دی ہے تے ایک سونے دی لگ رہی ہے، ایک اٹ چاندی دی تے ایک سونے دی۔ یہ جنتیاں دے محل تیار ہو رہے ہیں، کتے جنت دے اندر تیار ہو رہے ہیں۔ تے جڑا سیمنٹ جڑا گارا لگنا او کستوری دا لگنا ہے۔ فی جنت المکرمون، اے ایسے لوگ جنتی نے تے عزت دار جنتی ہوں گے۔ نواباں کو رہیں گے، نواباں دی زندگی بسر کریں گے۔ اے تے اللہ دا قرآن تے آؤ اللہ دا قرآن اور سنانا چاہنا۔ نماز دے فائدے کی نے؟ نماز دا پہلا فائدہ تانوں دسیا کہ تسی متقی بن جو گے، پرہیزگار بن جو گے۔ تے دوسرا دسیا کہ کامیابی تے کامرانی کی دے اندر جڑے نمازاں دے اندر خشوع اور خضوع نال پڑھ دے نے۔ تیسرے مقام دے اتے قرآن نے دسیا فرمایا جنتی جڑے نے جڑے لوگ نمازاں پڑھ دے نے وہ جنت دے اندر ہوں گے تے جنتی عزت دار ہوں گے۔ تے اگے کی اللہ دا قرآن کی فرمایا، فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ، فرمایا نماز پڑھو تے زکوٰۃ دو تے رسول اللہ دے رسول دی اطاعت کرو، لعلکم ترحمون، تاکہ اتے رحم کیتا جائے۔ نماز پڑھو گے تے زکوٰۃ دو گے تے رسول دے آکھے لگو گے تے ٹاڈے اتے رحم ہو جائے گا۔ اج نماز لوگ پڑھ دے نہیں، زکوٰۃ ادا کر دے نہیں، رسول دی بات مان دے نہیں، تے رحم کتوں ہوئے گا؟ رحم ہوئے گا کدے نال؟ نماز پڑھاں گے، نماز دی ادائیگی کرن والے بن جائیں گے تے ہاڈے اتے اللہ رحم فرمائے گا۔ زکوٰۃ دین والے بن جائیں گے پھر بھی اللہ رحم فرمائے گا، تے رسول دے پیغمبر دے آکھے لگن والے بن جائیں گے تے پھر بھی اللہ ہاڈے اتے رحم فرما دے گا۔ یہ تو قرآن کریم دے چند آیات آپ احباب دے سامنے اس واسطے بیان کیتیاں نے کہ قرآن نمازی بن جو، متقی بن جو تے جنتی بن جو، تے اللہ رسول دی جڑا بات منے گا او دے اتے رحم کیتا جائے گا۔ اور اللہ دے نبی علیہ السلام دے فرمانے گرامی چند بیان کردہ جاواں۔ اللہ دے نبی علیہ السلام دی بڑی ہی پیاری احادیث صحیح مسلم دے اندر حدیث دے راوی سید
سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ نماز پڑھتا ہے ظہر دی فجر دی عصر دی فرمایا ہر نماز دے درمیان جڑا وقفہ ہے وہ انسان دے گناہاں دا کفارہ بن جاندا ہے نماز پڑھی فجر دی اثر زور تک اثر تک جڑی نماز دے درمیان دا وقفہ ہے صغیرہ گناہ کر بیٹھا ہے گناہ مٹ جان گے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک نماز دوسرے نماز دے درمیان گناہاں دا کفارہ ہے فرمایا جمعۃ المبارک اگلے جمعے تک انسان دے گناہاں دا کفارہ ہے رمضان المبارک دے روزے اگلے رمضان المبارک تک او دے گناہاں دا کفارہ ہے لیکن یہ گناہ چھوٹے نے کبیرہ گناہ نہیں صغیرہ گناہ جڑے چھوٹے کیتے شرک نہ کیتا ہے بڑے گناہ کبیرہ نہ کیتے ہون لیکن صغیرہ گناہاں دا کفارہ ہے اسے واسطے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ایک بات بڑے ہی آسان طریقے نہ سمجھا رہے ہیں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کائنات دے نبی علیہ الصلوۃ والسلام دے ارد گرد بیٹھے ہوئے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اگر ٹاڈے اندروں ایک بندے دے دروازے دے اگوں نیل چل دی ہوئے نہر بہ رہی ہوئے نہر پانی وگدا ہوئے فرمایا او دل دے اندر اس نہر دے اندر 5 مرتبہ غسل کردا ہے کیا او دے جسم دے اوتے او دے بدن دے اوتے میں کچل باقی رہے گی نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہن لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جڑا دن دے اندر 5 مرتبہ غسل کرے 5 مرتبہ اس نہر دے اندر نہائے 5 مرتبہ اس دے اندر نہاندا ہے او دے جسم دے اوتے باقی میل کے چیل نہیں رہے گی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہی مثال اس مومن آدمی دی ہے جڑا دن دے اندر 5 مرتبہ وضو کردا ہے وضو کرن دی وجہ تو اللہ پاک او دے گناہاں نوں معاف فرما دیندے نے نماز دی اہمیت اور اس دے فائدے وضو کیتا ہے وضو کرن دے نال او دے گناہ معاف ہو جان گے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمانے گرامی سن دے جاؤ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم کیسی امت دی رہنمائی فرما رہے نے کیسی شفقت دے نال رہنمائی امت دی فرمائی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں ٹاڈے اندروں کوئی بندہ نماز پڑھ رہا ہوئے نماز پڑھدا ہے تے حالت نماز دے اندر اپنے سامنے قبلے دی طرف تھکے نہ قبلے دی طرف حالت نماز دے اندر ہی تھکنا منع ہے ویسے بھی تھکنا منع ہے جدا جہی احتیاط ہی نہیں کرتے موٹر سائیکل چلا رہے سائیکل چلا رہے گڈی چلا رہے قبلے طرف تھک رہے قبلے دی طرف تھکنا منع ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تہاڈے اندروں بندہ کوئی نماز ادا کردا ہوئے حالت نماز دے اندر اپنے سامنے تھکے نہ کیونکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو نماز پڑھ رہا ہے تے اللہ دے نال سرگوشی کردا اللہ دے نال باتاں کر رہا ہوندا اللہ دے نال باتاں کردا پیا اللہ دے نال گلاں کردا پیا تے جدا دل چاہے جدا دل کرے اللہ دے نال باتاں کرن نوں اللہ دے نال گلاں کرن نوں جڑے بندے دا ٹاڈے اندروں دل چاہندا ہے او نماز پڑھے حالت نماز دے اندر اللہ دے نال او گاں ہم کلام ہویا ہوندا ہے نماز دی حالت دے اندر اللہ دے نال ہم کلامی سرگوشی کرن دا سرگوشیاں کردا ہے باتاں کردا ہے تے جدے نال محبت ہوئے جدے نال پیار ہوئے انسان او دے نال زیادہ باتاں تے زیادہ گلاں کرن نوں دل کردا ہے
اس واسطے اللہ دے نال اگر چاہتے ہو کہ ہانوں محبت ہے، پیار ہے اللہ دے نال محبت ہے، اللہ دے نال پیار ہے، تو کثرت دے نال نمازاں پڑھیا کرو، نماز پڑھیا کرو، اللہ دے نال گلاں کریا کرو، اللہ دے نال باتاں انسان کرتا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا بڑا ہی طریقہ انداز، نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر تشریف فرما نے، نبی علیہ الصلوۃ والسلام نے انج کر کے 14ویں رات دا چند ویکھیا، 14ویں رات دا چند ویکھیا تے اشارہ کیتا صحابہ نو، فرمایا اے میرے صحابہ جویں 14ویں رات دا چن اپنے جوبن دے اندر چمک رہا، دمک رہا، چمک رہا، اس نوں ویکھن دے اندر کوئی تانوں دقت نہیں، کوئی پریشانی نہیں۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن قیامت دا ہوئے گا، انسان دی جزا اور سزا دا دن ہوئے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ جویں 14ویں رات دے چن نوں ویکھن دے اندر تانوں کوئی پریشانی نہیں، قیامت والے دن تسی اپنے اللہ دا دیدار بھی اسی طرح کرو گے، جویں 14ویں رات نوں ویکھ رہے ہو اسی طرح کل قیامت والے دن اپنے اللہ دا دیدار کرو گے۔ لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ فجر اور عصر دی نماز دے اندر سستی نہ کرو، نماز فجر اور نماز عصر نوں اس دے وقت دے اتے ادا کرتے رہے ہو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے پھر اے آیت پڑھی، فرمایا وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ قبل غروب وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ قبل نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فجر دی نماز جڑی ہے سورج طلوع ہون تو پہلو نماز فجر اور سورج غروب ہون تو پہلو نماز عصر، خصوصاً انہاں دوواں نمازاں دی حفاظت کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دوواں نمازاں دے اندر سستی نہیں کرنی، نہ نماز فجر دے اندر اور نماز عصر دے اندر، نہ نماز فجر نوں اس دے وقت دے اتے ادا کرنا ہے، نماز عصر نوں اس دے وقت دے اتے ادا کرنا ہے۔ نماز عصر نماز عصر نوں چھڈنا، اس دے اندر سستی کرنا کتنا کو بڑا گناہ ہے۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بڑا ہی پیارا فرمان گرامی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے نماز عصر قضا کی تھی، لیٹ کی تھی، تھوڑی جی تاخیر کر دی، نماز عصر دے اندر کسے وجہ تو یہ رہ گئی ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کتنا کو بڑا گناہ ہے، اتنا بڑا گناہ ہے، اتنا بڑا گناہ ہے۔ امت محمدیہ اس گناہ نو گناہ سمجھے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسی طرح ہے کہ جس طرح اس دے اہل خانہ اہل فراد کنبہ قبیلہ ہلاک ہو گیا تے او دا کاروبار بھی تباہ و برباد ہو گیا۔ اتنا بڑا گناہ ہے نماز عصر نو لیٹ کرنا۔ آج ایک نہیں، دو نہیں، سینکڑوں نماز عصر مسلمان ضائع کر رہے ہیں، لیکن گناہ سمجھتے نہیں کہ گناہ اسی کر رہے ہیں۔ گناہ نو گناہ نہیں سمجھتے، نماز عصر دی ضائع کرنا انہوں گناہ نہیں سمجھ رہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے ربیع بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کرتے رہے، رات ساری نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کیتی ہے، کدے مسواک لیا کے دیتی ہے کائنات دے نبی علیہ الصلوۃ والسلام نو، کدے وضو دا پانی مہیا کیتا ہے، رات ساری گزاری ہے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کردیا ہویا فجر ہوئی ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے صحابی نو اے صحابی دس منگ لے جو منگنا ہی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام میں منگنا اے چاہنا وا قیامت والے دن تسی جنت دے اندر چلے جاؤ گے، میں جنت دے اندر تہاڈی رفاقت چاہنا وا، جنت دے اندر تہاڈا ساتھ چاہنا وا، جنت دے اندر تہاڈی ملاقات چاہنا وا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ربیع بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اور کوئی سوال کرو۔ کہنے لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم
میرا سوال یہ ہوئی ہے، میری آرزو یہ ہوئی ہے، میری خواہش یہ ہوئی ہے کہ میں جنت دے اندر ٹاڈا ساتھ چاہنا وا، جنت دے اندر ٹاڈا گوانڈ چاہنا وا، پڑوس چاہنا وا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر تو جنت دے اندر میری رفاقت چاہنا ہے، میرا ساتھ چاہنا ہے، تو فرمایا پھر کثرت دے نہ تو سجدے کریا کر، یعنی کہ نماز کثرت دے نہ پڑھیا کر، نفلی عبادت زیادہ کریا کر۔ کثرت سجدے کرن دی وجہ تو میں دعا کراں گا اللہ تینوں میرا ساتھ نصیب فرما دے۔ ساتھ ملے گا کثرت دے نال، سجدے دے نال۔ کثرت سجدے کریا کرو، نماز نفل جڑی اونوں زیادہ ادا کریا کرو، قیامت والے دن میرا تینوں رفاقت مل جائے گی، میرا ساتھ مل جائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ نماز نفل دی کثرت ہے۔ ایسے واسطے نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور احادیث سن دے جاؤ۔ کائنات نبی علیہ الصلوۃ والسلام دا بڑا فرمان گرامی، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بندہ سجدے دی حالت دے اندر ہوندا، حالت سجدہ دے اندر سب تو قریب اودوں اپنے رب دے نال ہوندا، باتاں کر رہا ہوندا ہے۔ سجدے دی حالت دے اندر ہوئے گا سب تو زیادہ قریب اودوں اللہ دے ہوئے گا انسان۔ اس واسطے قریب اگر اللہ دے قرب حاصل کرنا چاہتے ہو، اللہ دے قریب آنا چاہتے ہو، پھر نماز پڑھیا کرو، اس دے وقت دے نال کثرت دے نال سجدے کریا کرو۔ جنت دے اندر نبی دا رفاقت، نبی دا ساتھ مل جائے گا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی غمگین ہوندے، اج امت غمگین بڑی ہے، پریشان بڑی ہے، دکھی بڑی ہے، بیماریاں دے اندر مبتلا بڑی ہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نقصہ کینیاں لے جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں غمگین ہوندے، پریشان ہوندے، نبی علیہ الصلوۃ والسلام کی آندے؟ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو آندے بلال جی اٹھو، اٹھ کے اذان پڑھو تاکہ ہاڈے دلاں نو سکون ہو جائے، ہاڈے دلاں نو اطمینان ہو جائے، ہاڈے دلاں نو راحت مل جائے، ہاڈے دلاں نو چین مل جائے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دے کہن دے او حکم دے اوتے سیدنا بلال اذان پڑھ دے۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ اذان پڑھ دے تو دلاں نو سکون ہوندا، راحت ملدی۔ نبی علیہ الصلوۃ والسلام حکم دے دے اٹھو اذان پڑھو تاکہ ہاڈے دل نو تسکین پہنچاؤ۔ اج بڑیاں دکھی پریشانیاں ہر انسان لئی پھردا، لیکن دکھ اور مصیبتاں اینیاں نے، تکلیفاں اینیاں نے، عزیزاں اور پریشانی کسے بندے نو کھول کے پھول کے ویکھ لو، وہ آکھے گا کہ انہاں کو پریشان کہ میرے جہاں دنیا تے پریشان کر۔ لیکن نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا طریقہ ہے انہوں چھڑ دیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو تے اذان پڑھیا سکون ہوندا سی، اطمینان ہوندا سی۔ تاج امت دا کی حال ہے؟ اذان ہوئی ہے، سر بھارا ہو جاندہ ہے، دماغ بھارا ہو جاندہ ہے، مسجد دے اندر اونوں دل نہیں کرتا۔ آندے نے دکھا تو نجات مل جائے، پریشانیاں تو نجات۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں غمگین ہوندے کی کردے؟ فوراً مسجد نبی دے اندر آ، مسجد دے اندر آ کے اللہ دے سامنے سجدہ ریز ہو جاندے، سجدہ ریز ہوندے اللہ نو منا دے، اللہ دے کے دعاواں اور التجاواں اس دے سامنے، اس دی توحید دے نغمے اللہ رب العالمین دے سامنے ترلا مال دے۔ پریشانی آئے، غمگین ہوئو، دکھی ہوو، اوے آجو اللہ دے گھر دی طرف آؤ۔ اللہ دے گھر آو گے تے دنیا بھی مل جائے گی، آخرت بھی مل جائے گی۔ دنیا دا مال و متاع، دنیا دیاں سہولیات، دنیا دے اندر راحت، سکون، چین، اور آخرت دے اندر نعم و بدل ہمیشہ رہن والی اللہ جنت عطا فرمائے گا۔ تو آئی تے صاحب دل
بڑی ہی پیاری ترجمانی کردا آندا جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں اس دور وچ یارو جڑا پکا نمازی اے اس دور وچ یارو جڑا پکا نمازی اے او سمجھ لوے کہ رب او دے اُتے راضی اے بڑیاں اچھیاں کڑیاں آن گیاں او دے تے مرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ اے 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ اے اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے بڑیاں اچھیاں کڑیاں آن گیاں او دے تے مرن دیاں تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں نمازی بن جو گے اللہ دنیا دے معاملات بھی سدھار دے گا اور آخرت دے اندر نعمہ بدل ایسی جنت تیار کیتی ہے جو مومنہ واسطے اس دے تسی وارث اور مالک بن جو گے اس واسطے جو بیان کیتا ہے اللہ کما حق ہو حق بات کہن دی سمجھن دی اور اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب